مولا علی رو کے فرمان لگے داراؤ کملی والے کل جمع میرا سلام کہہ دے میں سیدہ بھی رو رہی ہیں مولا علی بھی رو رہے امام حسن حسین رو دے آگے کہنے لگی اماں اجے جائیں نہ ہو مولا علی نے فرمایا بچیو کیوں رو دے ہو عرض کی تھی بابا نانے دے رو دے تے جا رہے ساں دو سونیاں شکلہ نظری آیاں انہاں یا کہ جلدی جاؤ جا کے ماں بیخ لو ماں ٹھر چلی جائیں اگاں پوچھیا تسی کون ہو فرمایا اللہ دے نبی ابراہیم تے اسماعیل اسی سارے نبی تواڈی ماں دی روح نو لینا ہے تواں پتراں نے ماں دے قدماں تے اونٹ رکھے سیدہ دی روح پرواز کر گئی میاں کا فرماتے نے ماما والے ماما دے کلے اسے فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو آپے چپیں الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک اس سارا قرآن ایک مسلسل نعت مصطفیٰ ہے میاں محمد بخش رحمت اللہ علیہ نے فرمایا زیرہ زبران شدہ مدہ سب شان تیری وچ آئیاں اما لوکاں خبر نہ کائی خاصا رمضان پائیاں قرآن سارا اللہ نے اپنے محبوب دی نات دی صورت نازل فرمایا میں جڑی سورہ مبارکہ پڑھی اس سورہ مبارکہ چھ صرف 3 آیات مبارکات نے الفاظ دے لحاظ نال قرآن مجید دی سب تو چھوٹی صورت مگر عظمت دے لحاظ نال قرآن پاک دی سب تو بڑی صورت ہے کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ نے 4 بیٹیاں اور 3 بیٹے عطا فرمائی نبی کریم علیہ السلام دی بیٹیاں تو جوان ہوئیاں مگر حضور دے بیٹے بچپن چ انتقال کر گئے سید عالم صلی اللہ علیہ وسلم دے بیٹے حضرت قاسم رضی اللہ تعالیٰ عنہ دا انتقال ہویا کفار مکہ نے حرم کعبہ دے اندر ایک میٹنگ بلا لئی کافران دے چودری جدہ نام عاص بن وائل اجتماعی کفار اٹھ کے کھڑا ہو گیا تے کہنے لگا خبردار اج تو بعد محمد کو پتھر نہ مارے نہ کوئی انہاں دی تبلیغ دا رستہ روکے تے نہ کوئی انہوں نے تنگ کرے کافرہ پوچھا کہ تو محمد دا کلمہ پڑھ لے کہنے لگا کلمہ نہیں پڑھیا میں اس واسطے منع کر رہا کہ محمد دا پتر کوئی نہیں اور جدی اولاد نورینہ نہ ہوئے او دے بعد او دے ذکر کون کرے گا آج جڑا اسلام دا دروازہ محمد نے کھولیا ہے یہ خود بخود بند ہو جانا ہے کہنے لگا نہ تے محمد دا ذکر جاری رہنا ہے تے نہ محمد دی نسل جاری رہنی ہے اور تیسرا جملہ جڑا عاص بن وائل نے بولیا کہنے لگا محمد معاذ اللہ ابتر ہو گئے ساڑھے پنجاب چ کسے دا پتر نہ ہوئے تے لوگ کہندے نے فلاں بندہ اوتر ہے پنجابی دا لفظ اوتر عربی دا لفظ ابتر ادھر عاص بن وائل نے 3 بولے تے نبی پاک دی سماعت تک پہنچے سرکار نے ایک تے پتر دے جاواں دا غم تے دوسرا شریکاں دے بہنے غم دگنا ہو گیا رسول کریم علیہ السلام نے رو کے آسمان بل ویکھیا رائے بیڈ والیو جو کی ماجہ والیو قرب و جوار تو آن والیو محبوب روندے نہیں ویکھے جاندے تے محبوب ایڈا لاڈلا ہوئے جدے دم بدل رب نے پوری کائنات بنائی ہوئے جدے سر تے رب نے لو لاکھ دا تاج پایا ہوئے ایڈے سونے ماہی دا رونا رب کمیں بیخ سکدا سی اس ویلے رسول کریم روئے تے رب نے اپنے محبوب کریم علیہ السلام تے اس ویلے سورۃ الکوثر نازل فرمائی ان 3 آیات بینات چ اللہ نے کافران دے مینے دے جواب بھی دیتے تے یار نو تسلیاں بھی دے دیتی ہیں میں ان ہی 3 آیات بینات گفتگو عرض کرنی ہے پڑھئے قرآن بھائی اللہ نے ارشاد فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ پروردگار نے فرمایا کملی والے روئینا ہوئی عرض کی دیا اللہ کافرہ میں نہ مارے محمد ذکر کسے نہیں کرنا ہوئی اللہ فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فرمایا معاذ دینا نہ والیا نہ ایک پتر لے کے تینوں کوثر عطا کر دیتا ہے عرض کی دیا اللہ کوثر پترہ دا نیم البدل کی میں ہو گیا فرمایا کملی والیا میں تینوں انہیں غلام دے دے گا
جگ بھی ذکر تیرے کرے گا، رب بھی ذکر تیرے کرے گا۔ عرض کی یا اللہ میرا ذکر تے جاری رہے گا، نسلہ پترہ تو جاری ہوں دیا، میرا پتر ہی کوئی نہیں۔ عرض کی یا اللہ میری نسل کی میں جاری ہوئے گی۔ اللہ نے رجا فرمایا پروردگار نے فرمایا کملی والے آؤ، جے میں نہ چاہاں اولادہ والے پترہ والے دیا نسلہ نہ ٹورن دے ماؤ، جے میں چاہاں بغیر پترہ تو نسلہ ٹور لواؤ۔ عرض کی دیا اللہ میری نسل کی میں جاری ہوئے گی۔ فرمایا کملی والی آؤ، تیری اولاد میں علی دے سلبے جے رکھ دیتی ہے۔ سونیا پینڈ پینڈ سید ہونگے، ہر شہر جو سید ہونگے، ہر ملک جو سید ہونگے، قیامت تک سید نوے کے زمانہ کبے گا۔ اے سید اولاد علی دینے آل نبی دی، سید اولاد علی دینے آل نبی دینے۔ ادھا ترجمہ میاں صاحب نے جب فرمایا، فرما دینے آل نبی اولاد علی دی، تے صورت شکل اونا دی، نام لیا لکھ پاپ نہیں رہن دے، تے میل اندر دی جاوان دی، لکھ پاپ نہیں رہن دے، تے میل اندر دی جان دی۔ سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ نعرہ رسالت، نعرہ حیدری، آج میں تو انہوں بس عرض کرنا ہے کہ کوثر کی ہے۔ یہ علماء نے بڑے ترجمے لکھے نے، حوض کوثر بھی ہے۔ اللہ نے آکھا پتر لے لیا حوض کوثر عطا کر دیتا ہے، یہ بھی ٹھیک ہے۔ کوثر دا مطلب ہوندہ زیادہ، کثرت، کثیر بھی زیادہ نو کہندے نے، کثرت بھی زیادہ نو کہندے نے، کوثر بھی زیادہ نو کہندے نے۔ پر کثیر تے کثرت اس زیادہ نو کہندے نے جڑا گنیا جا سکے۔ پر جدو آئی نا کملی والے دیواری تے اللہ نے نہ کثیر تے نہ کثرت فرمایا کوثر، جتھے گنتی مک جائے۔ اللہ فرمایا تینو ہر خیر کثیر۔ ابن عباس نے فرمایا کوثر دا معنی ہے خیر کثیر، یعنی ہر خیر انی دیتی ہے کہ جتھے گنتی مک جائے۔ جے اولاد خیر ہے تے اولاد اینی دے مانگے، ایک کہندہ ہے کہ سونیا تیرا پتر کوئی نہیں، نسل جاری نہیں ہونی۔ یزید دے 14 پتر سن، او دی تے نسل جاری نہ ہوئی، تے حسین دا تے اکو زین العابدین بچ کے کربلا چو آیا سے۔ تے ہے نا ہر پاسے سیدان دی بہار، پتہ لگیا کہ انہا آتا ہی نا کل کوثر دے وعدے پورے ہو گئے۔ فرمایا سونے آتے نو اساں کوثر اولاد دے مانگے، اینی اولاد کے کائنات گنتی مک جائے، محمد دے پتر ختم نہیں ہو بن گئے۔ تے جے کوثر دا معنی امت روحانی پتر، میرے نبی نے فرمایا قیامت والے دن پوریاں ساریاں نبیاں دیاں امتاں دیاں 120 صفحہ ہون گیاں، مشرق تو لے کے مغرب تک ایک صف ہوئے گی۔ حضور نے فرمایا انہیں 120 صفحہ بھی جو 80 محمد دے نوکران دیاں ہون گیاں۔ آئی کوثر جے خیر حسن نو کہندے نے تے انہوں رب نے نہ حسن دیتا ہے کہ وہ بھی کوثر۔ جے علم خیر ہے تے محمد نے نہ علم دیتا ہے کہ علم خدا نے انہا دیتا جڑا عقلاں ویچ نہ آوے، تے عقل خدا نے انہی دیتی علماں ویچ نہ آوے۔ ہر خیر انہی دیتی ہے کہ کوثر ہے۔ جدو آئی نا زمین تے آسمان تے ساری دنیا دی گل تے اللہ نے قرآن اچھ فرمایا قل متاع الدنیا قلیل۔ اللہ فرما دے قلیل اہمیں تھوڑی ہے، کنی
کدھر فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا، فرمایا جے تو نعمتاں گنن لگے تیری گنتی مک جانی، رب دیاں نعمتاں نہیں مکنیاں۔ اے دا مطلب ہے جتھے بندے دی گنتی مک جاندی ہے نا، رب انہوں پہ کہندا قُلْ مَتَاعُ الدُّنْيَا قَلِيلٌ، اللہ فرماندا میری قدرت دی نگاہ چ میں تھوڑا ہی ہے، اے دنیا میں تھوڑی جائیے۔ سچی دسی جدے قلیل نو بندہ نہیں گن سکدا او دے کوثر نو کون گن سکدا؟ او جڑے رب دے قلیل نو بندہ نہیں گن سکدا تے جنوں رب نے کوثر دیتا ہوئے او دیاں شاناں دیاں گنتیاں کون کرے، او دی اولاد دی گنتی کون کرے، او دیاں عظمتاں دیاں گنتیاں کون کرے، او دے ذکر دی بلندی تے کون پہنچے۔ جدوں رب نے مصطفیٰ دے ذکر دی بلندی بیان کیتی نا، پڑھا قرآن بے مرشد نال میں کدے بولیا نہیں، او بولے جدہ مرشد مولا علی ہے۔ ہاتھ چکو میں نے پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکرہ جو بیٹھا۔ نوجوانو اللہ دے نبی عیسیٰ علیہ السلام بلندی ول گئے، زندہ آسمان تے گئے، اللہ نے قرآن چ فرمایا برنافعہ اللہ الیہ، پروردگار نے فرمایا سا عیسیٰ نو اپنے بار رفعت عطا کی تھی، اپنے بال بلندی عطا کی تھی۔ اللہ دے نبی ادریس علیہ السلام زندہ آسمان سے گئے، اللہ نے انہوں دی بلندی دا ذکر فرمایا وَرَفَعْنَاهُ مَكَانًا عَلِيًّا، فرمایا سا بلند مکان ور رفعت عطا کی تھی، انہوں نے بلندی عطا کی تھی۔ جدو کملی والے دی باری آئی فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، عرض کی تھی اللہ دوسرے نبیاں والی بھی لفظ ورفعنا، اپنے یار والی بھی لفظ ورفعنا۔ اللہ فرمایا کملی والی دوسرے نبیاں دی ذات نہ لفظ ورفعنا ہے، تیرے ذکر نہ لفظ ورفعنا ہے۔ میں کائنات نو دسنا چاہنا اینی بلندی میں کسے نبی دی ذات نو دیتی جنہی محمد ذکر نو عطا کر دیتی۔ فرمایا اینی بلندی تے میں کسے نبی دی ذات نو نہیں دیتی جنہی تیرے ذکر نو عطا کر دیتی ہے۔ جتھے نبیاں دی ذات پہنچی ہے نا اتھے محمد دا ذکر ہی پہنچی ہے، اتھے محمد دا ذکر پہنچی ہے۔ جتھے نبیاں دی ذات پہنچی آکھیا تیرے ذکر نو کون بند کرے، اے بند کری جان میں بلند کری جانا، اے ذکر تیرا بند کر دینے میں بلند کری جا رہا۔ ورفعنا لک ذکرک، ورفعنا لک ذکرک ہے سایہ تجھ پر، بلکہ اللہ نے تے فرما دیتا حدیث قدسی دے اندر فرمایا اذا ذکرت ذکرت معی، فرمایا تو فکر نہ کری ایک اندر تیرا ذکر بند ہو جانا ہے۔ اللہ فرماتا اللہ پھر تیرا میرا وعدہ رہا جتھے میرا ذکر ہوئے گا نا نال تیرا بھی ذکر ہوئے گا۔ بلکہ صوفیاء نے دا ترجمہ جو فرمایا کہ اللہ اذا ذکرت ذکرت مائی کہہ کے کہہ رہا ہے کملی والیا ایک اندر تیرا ذکر نہیں ہونا، فرمایا لے سونے پھر میں بھی اپنا ذکر اوہی قبول کرنا جڑا تیرے ذکر دے نال کیتا جائے گا۔ میں اپنا ذکر اوہی قبول کرانگا جڑا تیرے ذکر دے نال ہوئے گا، تیرے ذکر دے نال ہوئے گا۔ جے کوثر دا معنی ذکر ہے تے میں نہ جا پڑیا کرنا کر ذکر مدینے والے دا، ادھے ویچ بھلائی تیری ہے، کر ذکر مدینے والے دا، ادھے ویچ بھلائی تیری ہے۔ ایک بار تو ہو جا سونے دا، پھر ساری خدائی تیری ہے۔ ایک باری ہاتھ بلند کر کے تسی بھی میرے نال نبی کریم دے نات خاں بن کے مل کے لہرا کے آکھو ایک بار تو ہو جا سونے دا، پھر ساری خدائی تیری ہے۔ کی محمد سے وفا تو نہیں تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں۔ ایک بار تو ہو جا سونے دا، پھر ساری خدائی تیری ہے۔
جنہوں جنہوں سمجھ آ رہی ہے اچھا بولے سبحان اللہ. فرمایا اے کہندہ تیرا ذکر بند ہو جانا ہے. فرمایا اللہ پھر وعدہ رہا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی. اللہ بھی تیرے تو درود بھیج دے, فرشتے سارے درود بھیج دے نہیں. یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما. فرمایا فرشتے بھی درود تیرے تے بھیج دے نہیں, رب بھی درود تیرے تے بھیج دے تے جگ بھی درود تیرے تے بھیج دے. اور تسی بولے ہی نہیں سبحان اللہ. اور لنگر ہے کہ نہیں کھوا دیتا جی, پہلے کھوا دیتا ایک کم مڑا کیتا جی, پھر بھی ہے چلو تھوڑا گھروں بھی کھا کے آئے کرو ہیں بندہ سبحان اللہ کہیں جو گا ہو جانا. تو جدی امی دس کے بھیجے کہ تو تے پلی کملی والے دے لنگر تو سننی ماں دا پتر بولے سبحان اللہ. اور اچھا بولو میرا دل کردہ جو فرشتے جگ جگ ویکھن کتھے محمد عربی دا میلاد پہ آؤں دا کتھے سنی سبحان اللہ پہ آخ دینے. اچھا اتھے میں ایک پرید دی گل سناواں, بریک ساری بریک گل ہے مگر میں جلدی سمجھا. فرمایا ان اللہ و ملائکتہ یصلون, سارے بولو یصلون, پھر بولو یصلون علی النبی. اچھا اللہ نے اللہ دے بڑے نام نے قرآن پاک تو تسا ویکھیا ہوئے گا کہ پہلی جلد ہوتے اللہ دے 99 نام لکھے ہوندے نے تے آخری جلد ہوتے حضور دے 99 نام لکھے ہوندے نے. وہ جننے نام نے نا اس صفاتی نام نے. اللہ دا ذاتی نام جڑا ہے نا ذاتی, مثلا بلا تشبیہ کہہ رہے ہیں ان میرا نام عمران ہے پر کوئی آسی صاحب کہندہ ہے, کوئی حضرت صاحب کہندہ ہے, کوئی حافظ جی کہندہ ہے, کوئی علابہ صاحب کہندہ ہے. وہ جڑے باقی نے نا وہ میرے صفاتی نام نے. میرا اصل نام تے جڑا ذاتی وہ عمران ہے. بلا تشبیہ کہہ رہے ہیں اللہ دا جڑا ذاتی نام ہے نا ذاتی نام وہ اللہ ہے. باقی الرحمن الرحیم مالک قدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر یہ سارے صفاتی نام نے. جدو آئی نا یار تے درود دی باری ادھر حضور دا نا اصلی جڑا حضور دا اپنا ذاتی نام ہے نا وہ احمد تے محمد ہے. جڑے باقی نام نے نا حضور دی اس صفاتی نے. جدو آئی نا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی اپنی واری آئی تھے اللہ نے ذاتی نہ فرمایا ان اللہ, پر جدو کملی والے دی واری آئی تھے فرمایا علی النبی, علی المحمد علی الاحمد نہیں علی النبی. اپنا ذاتی نہ یار دا صفاتی نہ. یا اللہ اتھے علی المحمد کہہ دیندہ, اتھے ان الرحمن یا ان الرحیم کہہ دیندہ. اللہ نے اپنا ذاتی تے یار دا صفاتی نام رکھیا. فرمایا سونیا یہ ماں کہنا میں محمد تے درود بھیجنا تے لوگوں نے انجھے لگنا اور جدو ماں دی گودی چاہے تے امی نے نام محمد رکھیا رب ادو درود بھیجن لگا سی. فرمایا نہیں نہیں علی النبی. فرمایا جدو دا میں اللہ ماں, جدو دا تو نبی ہیں تے جدو تک میں اللہ ماں تے جدو تک تو نبی ہیں اودو تو لے کے اودو تک رب تیرا ہی ذکر پیا کری جان رہی. ایسا ذکر, ایسا ذکر. فرمایا میں تے ذکر ہی تیرا کری جانا. میں نے جب بھی پڑھیا کرنا می برسدا ویکھیا انوار دا, بھئی می برسدا ویکھیا انوار دا, می برسدا ویکھیا انوار دا. ذکر ہووے جس جگہ سرکار دا, بھائی ذکر ہووے جس جگہ سرکار دا. می برسدا ویکھیا انوار دا, ذکر ہووے جس جگہ سرکار دا. اور بیٹھ دے سن جگ صحابہ بچ حضور, شان کی ہوسی اس دربار دا, بھئی شان کی ہوسی
اس دربار دا نی برسدا انوار دا ذکر ہووے جس جگہ سرکار دا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ انہیں پہلا میں نہ مارے محمد دا ذکر نہیں ہونا فرما اللہ سونے ذکر تے جاری رہے گا جے گلی گلی تیرے ملاد نہ کرا دے ماں تے منو محمد رب کھونا کھے گا اچھا ہوں دوسری گل انہیں آکھیا محمد دا پتر کوئی نہیں تے محمد دی نسل بھی جاری نہیں ہونی کیونکہ نسلیں پتروں تو جاری ہوں دیا اے گھر وچ 5 بیٹیاں ہونا 5 بیٹیاں تے لوگ پتہ کیا کہ کہنے آسی صاحب تعویذ دیو وظیفہ دیو کوئی دوائی دیو کوئی دعا کرو اللہ پتر دے وے بھئی وہ جڑیاں 5 بیٹیاں نے گھر وچ وہ بھی تے اپنی اولاد ہے وہ بھی تے اپنا خون ہے پھر پتر کیوں مانگ دے بیٹی بھی تے اپنی اولاد ہے وہ بھی تے بیڑے دی رونق ہے پھر پتر کیوں مانگے جاتے ہیں کیونکہ نسلہ پتران تو جاری ہوں دیا میاں صاحب فرماد نے سکھ پتران دی ڈاڑی ہوں دی آکھن لوگ سے آنے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے نبیاں بھی رب تو پتر منگے ربی حبلی من الصالحین کہہ کہ ابراہیم علیہ السلام نے پتر منگیا ربی حبلی من لدنک ذریتا طیبہ کہہ کہ حضرت زکریا علیہ السلام نے اللہ کو پتر منگیا ربی لا تذرنی فردا وانت خیر الوارثین اے سارے پتروں واسطے دعاواں نے نا بھئی بیٹی بھی تھی اپنی اولاد ہے پھر پتر کیوں کیونکہ نسلہ پترہ تو جاری ہوں دی ہیں بیٹی دی اولاد نسل نہیں ہوں دی بیٹے دی اولاد نسل ہوں دی ہے دوترے نسل نہیں ہوں دے پترے نسل ہوں دے نے کیونکہ بیٹی دی اولاد اپنے باپ دی نسل ہوں دی ہے جتے بیٹی دی شادی کی دی جائے نسلہ پترہ تو جاری ہوں دی ہے ہن نبی دا پتر کوئی نہیں کافر نے میں نہ ماریا کہ محمد دا پتر کوئی نہیں تر نسل نہیں جاری ہونی اللہ فرمایا کملی والیا اسی تیری بیٹی وچوں نسل جاری کر لواں گے میرے نبی نے فرمایا سارے نبیاں دیا نسلیں پتراں تو جاری ہوئی میں محمد دی نسل میری بیٹی زہرا چو جاری ہوئے گی پر اتھے آکے ایک سوال پیدا ہوں اتنا بڑا پڑھے لکھے نوجوانہ دا اجتماعی کسے نوجوان دا ذہن چ خیال آوے گا کہ آسی صاحب پھر آج نے سید نے اتنے نبی دی بیٹی دی اولاد نے نا امام حسن حسین دی اولاد نے یعنی حضور دے دوتریاں دی نسل ہے اسی انہوں نے پھر نسل رسول کیوں کہنے ہیں اتنے علی دی نسل ہے انہوں نے نبی دی نسل کیوں کہنے ہیں انہوں نے آل رسول کیوں کہنے ہیں تو سوال بھی بڑا اہم ہے تے جواب بھی بڑا اہم ہے انہا آتینا کل کوثر نے بھی دسیا کہ نبی دے پتر نے ابناءنا و ابناءکم اس آیت نے بھی دسیا کہ نبی دے پتر نے پر میرا دل کردہ میں تو انہوں نا قرآن وچو 2 لطف والی آیتہ سناواں یا تو سے سبحان اللہ نہیں فرمائی گا ہو رچہ بولو سبحان اللہ اللہ نے رجال فرمایا وَمِنْ ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَى وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ پروردگار نے ارشاد فرمایا آدم دی نسل دے اندر حضرت داؤد نے پیدا فرمایا آدم دی نسل چ سلیمان نے پیدا فرمایا آدم دی نسل چ ایوب نے پیدا فرمایا آدم دی نسل چ ہارون نے پیدا فرمایا آدم دی نسل چ موسیٰ نے پیدا فرمایا آدم دی نسل چ یوسف نے پیدا فرمایا آدم دی نسل دا ذکر کر دیں فرمایا زکریا و یحییٰ وعیسیٰ و الیاس کل من الصالحین اللہ نے فرمایا سا زکریا دے یحییٰ عیسیٰ دے الیاس نے آدم دی نسل جے پیدا کیتا سارے نبی تھے آدم دی نسل نے عیسیٰ کی میں آدم دی نسل ہو گئے عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں آدم سارے دے دادا لگ دے نے عیسیٰ دے تے نانا لگ دے نے اللہ فرمایا سارے نبی باپ والو آدم دی نسل نے عیسیٰ ماں مریم والو آدم دی نسل ہے رائے میں ڈبالو قرب و جبار پہ آنے والے ہو جے مریم دا پتر عیسیٰ اپنے نانے آدم دی نسل ہو سکتا ہے پھر فاطمہ دا حسین بھی نانے محمد دی نسل ہو سکتا
علیہ السلام مریم دا پتر اپنے نانے دی نسل ہے، پھر زہرہ پاک دے حسنین بھی نانے دی نسل ہے۔ اس واسطے اللہ نے فرمایا کملی والا تیرا ذکر بھی جاری رہے گا، تیری نسل بھی جاری رہے گی۔ میرا دل کردہ ہون میں تو انہوں اس کائنات دی ملکہ دا ذکر نہ سناما شہزادی کونین دا جدے وچو رب نے محمد دی نسل جاری کی تھی۔ سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ میں زیادہ دیر تو سمجھ خراشی نہیں کرنی، بس میں تو انہوں سبوے تے چھوڑنے کہ جس سبوے تے منگتے بن کے تے ساری کائنات دے بڑے بڑے بھی جتھے آکے کندنے الہی بحق بنی فاطمہ کے برکول ایمان کنی خاتمہ، اگر دعوت امرد کنی ور قبول منو دوستو دامان آل رسول۔ وہ جتھے بڑے بڑے آکے کندنے آل اولاد تیری دا منگتا تے میں کنگال زیانی خیر چپاؤ محمد تائیں صدقہ شاہ جیلانی۔ انہوں میرا دل کردہ میں تو انہوں سید کائنات دے بوئے تے لے جاواں جنہ دے بارے صحیح سردار نے آکھیا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، مولا علی دے گھر داؤں شنگار فاطمہ، اور بیٹے شہید باپ نبی میرے آپ طیبہ، بیٹے شہید باپ نبی میرے آپ طیبہ، او جنت بھی حکمران تے سالار فاطمہ، اور ولیاں دی بوسہ گائے جاب کھٹ بطول دی، اے ولیاں دی بوسہ گائے جاب کھٹ بطول دی، او نبیاں دے تاجدار دی غم خار فاطمہ، اور سردار جو بھی منگنائی درے فاطمہ تو منگے، ایک باری منگتے بن کے ہاتھ اٹھا لو اس درے اقدس دے جتھے بڑے بڑے منگتے بن کے آرے نالے مل کے آکھیں سردار جو بھی منگنائی درے فاطمہ تو منگے، یہ سردار جو بھی منگنائی درے فاطمہ تو منگے، کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ، یہ مختار فاطمہ، یہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ، او نبی دی بیٹی زارا ہے میرے سیال کوٹ دا کلندر تواڈے لاہور دا درویش مصور پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زارا جنیاں تیریاں شانہ نے جے تیرے بابل نے منع نہ کیتا یاندہ لوگی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریاں کرنا۔ اللہ اکبر یا اللہ۔ اقبال نے فرمایا سیدہ اے رسول زادی اے شہزادی میرا دل کر دے میں تیری قبر دا طواف کروں،
پر کی کرنا تیرے بابا دے شریعت نے اجازت نہیں دیتی، ورنہ ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں، ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں۔ گرامی قدر حضرات، حضرت امام مالک امام مدینہ جنہ ساری زندگی مسجد نبی شریف کے اندر حدیث پاک پڑھائی، آپ کو ایک دن حدیث دا سبق پڑھا رہے تھے کہ نوجوان اٹھ کے کھڑا ہو گیا تو انہیں عرض کی تھی استاد جی یہ ذرا دسیا جی عورتاں دی سردار کیڑی ہے؟ تسی تھکے تے نہیں بھائی؟ میں تو انہوں آج انا آتینا کل کوثر سنا رہے ہوں۔ آپ نے فرمایا بیٹا کیوں سوال کرنا؟ کہنے لگا قرآن مجید چتے آندہ ہے کہ حضرت مریم عورتاں دی سردار ہے۔ حدیث پاک چاہندہ ہے کہ آسیہ فرعون دی بیوی تے حضرت اما خدیجہ الکبریٰ اے عورتاں دی سردار نے، تے حدیث اے کہہ رہی قرآن وہ کہہ رہی ہے تے ذرا دسیو عورتاں دی سرداری دا تاج کدے سر تے سجد ہے؟ امام مالک نے فرمایا، میرے کملی والے فرمایا الفاطمہ بضعۃ منی، فرمایا فاطمہ محمد دا ٹکڑا ہے۔ فرمایا تو عورتاں دی گل کرنا ہے، میں تے کسے مرد نو بھی محمد دے ٹکڑے دے برابر نہیں سمجھدا۔ اور جڑی ٹکڑا ہی نبی دا ہوئے اور پجو کی ماجہ والے ہو میرے جملے تے غور کرو، جڑی ٹکڑا ہی محمد دا ہوئے۔ میں ایک اور جملہ عرض کر دینا، 1500 سال دی اسلام دی تاریخ علماء دا اتفاق ہے کہ اس ویلے جڑی جگہ نبی پاک آرام فرما رہے نے نا، قبر انور دے اندر جڑی مٹی میرے نبی دے وجود دے نال لگی نا مس ہوئی ہے۔ علماء دا اتفاق ہے کسے مسلک دا اس گل تے اختلاف نہیں کہ اس زمین دا ٹکڑا خدا دی جنت نالو بھی افضل ہے تے خدا دے عرش نالو بھی افضل ہے۔ میں جملہ دوبارہ بولنے لگا کہ جس زمین دے ٹکڑے تے اس ویلے کملی والے آرام فرما رہے ہیں، اس زمین دا ٹکڑا بالاتفاق علماء دا اتفاق ہے، کسے دا اختلاف نہیں کہ اس زمین دا ٹکڑا خدا دی جنت نالو بھی افضل ہے تے خدا دے عرش نالو بھی افضل ہے۔ رائی بینڈ والیو میں صرف زمین دے ٹکڑے دی گل نہیں پیا کردہ، میں محمد دے ٹکڑے دی گل پیا کرنا ہوں۔ جے زمین دا ٹکڑا نہ لگے تے افضل ہے تے جڑی ٹکڑا ہی محمد دا ہوئے، جڑی ٹکڑا ہی کملی والے دا ہوئے۔ ایک دن معاشہ صدیق عرض کر دیا نے کملی والے اللہ تے توڑے پر گا دوجہ بنائے کوئی نہیں، پر فاطمہ جدو ٹور دی ہے نا تے انج لگدا جو میں ٹور محمد دی، جدو بول دی ہے تے انج لگدا ہے آواز محمد دی، اٹھ دی ہے تے انج لگدا جو میں ادا محمد دی۔ تے توڑے ورگا تیرا بدوجہ بنائے کوئی نہیں، پر فاطمہ تے ہے ہی توڑے ورگی، دی ہر ادا تے صورت شکل عادت ہر چیز توڑے ورگی۔ میرے نبی نے فرمایا عائشہ کیوں نہ میرے ورگی لگے، ٹکڑا ہی میرا ہے، جڑی ٹکڑا ہی محمد دا ہوئے او کیوں نہ افضل ہوئے۔ ہن میرا دل کردہ کہ آئی گل میں تو علامہ اقبال کو پوچھ کے دے وہاں یار تُسے نہیں بول دے، میں نے پتا مست ہو گیا پر تھوڑا جا میرا حوصلہ بداؤ، میں نے لگے میں اپنے اچھی بیٹھا تُسی بات انہوں سمجھ رہے ہو۔ علامہ اقبال کو پوچھا گیا کہ مریم افضل ہے کہ سیدہ زہرہ افضل ہے؟ قرآن کہندہ مریم عورتاں دی سردارے سیدۃ النساء العالمین دا تاج کڑی عورت دے سر دے سجے گا۔ علامہ اقبال کیا خوبصورت جواب دیتا، فرماتے نے قرآن کہندہ مریم افضل ہے پر وجہ فضیلت کی، وہ کیوں افضل ہے؟ ایک کوئی فضیلت دی وجہ کہ وہ عیسیٰ دی ماں ہے، عیسیٰ دی ماں ہے، آ وجہ فضیلت ہے۔ آپ فرماتے نے آ پھر میں تینوں سیدہ زہرہ پاک دی وجہ فضیلت بیان کرا۔ اتھے تے ایک وجہ اتھے تین وجہ نے، اتھے تین وجہ نے پوچھا کیڑیاں، انہوں سونے اقبال نے فرمایا پہلی وجہ ہے کہ نور چشمے رحمت للعالمین، نور چشمے رحمت للعالمین، امام اولین آخرین، اور بانوے تاجدار حل ادا مرتضی، مشکل کشا شیر خدا
مادرے تاجدار مادرے مرکز پرکار عشق اور مادرے قافلہ سالار اقبال فرماندا پہلی وجہ ہے کملی والے دیاں اکھاں دا نور حضور دی بیٹی ہے، دوسری بانوے آن تاجدار حل عطا مرتضی مشکل کشا شیر خدا مولا علی دی بیوی تے زوجہ محترمات بانو نے، تیسری جڑی آکھی نا اقبال کہندا ہے مادر آن مرکز پرکار عشق ایک ہی ہے۔ تساں جنہ میٹرک دے پیپر زندگی چ دیتے نے انہوں نے یاد ہوئے گا کہ تواڈے بستے دے اندر بیگ دے اندر ایک جیومیٹری ہوندی سی نا، اس جیومیٹری دے اندر ایک پرکار ہوندی سی، اس پرکار دیاں دو نوکاں ہوندیاں سن، ایک وچ پینسل لگاندے سا تے ایک نوک رکھ کے نا تے اس طرح گھماندے سا تے ایک دائرہ بن جاندا سی۔ وہ جدو دائرہ بندا سی تو جڑا درمیان وچ نوک رکھی ہوندی سی نا تے ایک چھوٹا جا نقطہ بن جاندا سی، اس دائرے دا درمیان تے مرکز و نقطہ سی۔ اقبال کہندا ہے مادر آن مرکز پرکار عشق، اقبال کہندا وہ جڑا عشق دا دائرہ ہے نا او دا مرکز حسین ہے تے اس حسین دی امی دا نام فاطمہ ہے۔ ہائے ہائے مادر آن مرکز پرکار عشق، مادر آن قافلہ سالار عشق۔ اقبال کہندا وہ جڑا عاشقاں دا قافلہ ہے نا اس قافلے دا سردار تے سالار حسین ہے تے اس حسین دی امی دا نام فاطمہ ہے۔ کون بیان کرے ادھر تو بیان ہو؟ تو آپ نے فرمایا اس واسطے اسی کہنے سیدۃ النساء العالمین، سارے عالمین دی عورتاں دی سردار حضور سید کائنات ہے، جڑی ساری کائنات دی عورتاں دی سردار ہے۔ میں نے جو بھی پڑھیا کرنا وا سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے مالک نے دو جہان دے بچے بطول دے مالک نے دو جہان دے بچے بطول دے اور قربان کائنات ہو جاندی سی انہوں کہندے سی جد حضور میں صدقے بطول دے فدا کی امی و ابی فاطمہ کہندے سی جد حضور میں صدقے بطول دے اے مالک نے دو جہان دے بچے بطول دے۔ یاسین صاحب ہارون صاحب ڈیرہ پوار والے ہو، سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے۔ ایک دن عماشہ صدیقہ تھا سیدہ زہرا دو میں ماں بیٹی کٹھیاں بیٹھیاں، ایم این ایم پی دی بیٹی ہوئے چودھری دی بیٹی ہوئے نمان ہوندہ میں چودھری دی بیٹی ہے نا تے جڑی بیٹی محمد دی ہوئے مالک نے دو جہان دے بیٹے حضور دے۔ اچھا میں نو دسو کہ وہ جڑی بیٹی رسول اللہ دی ہے ناز آیا تے کہہ لگیا اما جی تسی ام المومنین و مقام تو اڈا بڑا ہے پر تسی کدے میرا مقابلہ نہیں کر سکتی۔ اما عائشہ فرمان لگی فاطمہ کیوں؟ آپ فرما دیا نے ویکھو نا تسی غلام دی بیٹی میں آقا دی بیٹی تسی مقتدی دی بیٹی میں امام الانبیاء دی بیٹی تسی ابو بکر صدیق دی بیٹی میں محمد رسول دی بیٹی
ہن عائشہ صدیقہ بھی بڑیاں فقیہ سن، فرما دیا نے زہرا تیرا میرا آقا دا مقابلہ، میں غلام دی بیٹی تو آقا دی بیٹی، میں مقتدی دی بیٹی تو امام الانبیاء دی بیٹی، میں ابو بکر دی بیٹی تو محمد دی بیٹی، تیرا میرا مقابلہ تے کوئی نہیں، پر اے دنیا دیاں گلاں نے، حشر دے دیاڑے لگ پتہ نہیں جانا جدو جنت جو تو علی نال جانا ہے میں نبی نال جانا ہے، تو علی نال جانا ہے میں نبی نال جانا ہے۔ عائشہ دا جواب سن کے نا سیدہ چپ جیاں کر گئیاں۔ عائشہ نے دیکھا کہ فاطمہ پریشان ہو گئی، اپنی جگہ تو اٹھ کے آکے تے متھا چوم کے نا تے سر سینے نہ لا کے تے فرما دیا فاطمہ تے گلہ دیا گلہ نے نا، پر جتھے تیرا مقام ہے نا میں راتی اٹھ کے دعا کرنی ہے، یا اللہ منو عائشہ نہ بناندہ فاطمہ دے سر دا والی بنا دیندہ، کیونکہ ٹکڑا جو محمد تھا وہ ٹکڑا جو مصطفیٰ ہے، کہندیا نے میرا دل کر دے میں تیرے متھے دا والی ہو جاؤں۔ گرامی قدر حضرات سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے، مالک نے تو جہان دے بچے بطول دے، وہ آپ بھی سیدت النساء العالمین ہے، رسول اللہ نے تربیت کی تھی، سید عالم صلی اللہ علیہ وسلم دی گود مبارک چے کھیڑے، اور جنہاں نو گڑتی دادا دے وے ماں کہندی دادے تے گیا، چاچا دے وے ماں کہندی چاچے تے گیا، ماموں گڑتی دے وے ماں کہندی میرا بچہ ماموں تے گیا، تے جنہاں نے گڑتی محمد کو لئی سی انہاں محمد تے نہیں سی جانا تے ہور کے دے تے جانا سے، پھر انہاں بھی تے محمد تے جانا سی نا، جنہاں نے گڑتی جو مصطفیٰ دی زبان دے چوت سے لئے ہوں، پھر انہاں دی صورت بھی نبی ورگی، انہاں دی سیرت بھی نبی ورگی، کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے دنیا تو پردہ کتنا، تے صحابہ دے دل دی دنیا اجڑ گئی، جڑے کھڑے سن انہاں تو بیٹھے نہ جاوے، جڑے بیٹھے سن انہاں تو اٹھے ہی نہ جاوے، جڑے ایک پل یار باجو نہیں سن نہ گزار دی، انہاں دی حالت ہوگی کہ حضرت بلال حبشی مدینے دی گلیاں چو روندے پھر دے، تے رو رو کے نکے نکے بچے نو سینے لا کے فرما دے بچیو، کملی والے نظری آئے تے حضور نو آکھے سونیا تیرا بلال بڑا اداس ہے کہ بلال نو دید کرا جا۔ حضرت صدیق اکبر سارا دن مدینے دے باہر کھڑے رہن دے، شام ویلے گھر آن دینے تے گھر والے پوچھ دینے دن کتھے گزاریا جائے، رو کے فرما دینے مدینے دے باہر جا کے رستے ویکھدا رہیا کہ ہورے کسے راہ چو میرا ماں ہی واپس آ جاوے۔ حضور دے دنیا تو پردہ کیتا تے حضور ایک صحابی حضرت عبداللہ بن زید رضی اللہ تعالیٰ نو کھیتا نو پانی پہ دین دے سن، جوان پتر نے جا کے آکھیا ابو جی کملی والے دنیا تو ٹر گئے تھے، صحابی نے مڑ کے پتر وال بھی نہیں ویکھے، آسمان وال ویکھ کے عرض کی تھی یا اللہ جے تیرا محبوب ٹر گیا تے انہاں اکھیاں دا میں کی کرنا ہے، ان اکھیاں دا نور ہن واپس لے لے، تیرے محبوب دے بعد کسے ہور نو نہ ویکھاں کہ تیرے اکھیاں دا وضو ہی نہ ٹوٹ جاوے، اسے ویلے اکھاں نبینا ہو گئیاں۔ میاں صاحب فرماتے نے دیدے دل بر ویکھن کارن بن دل بر کیوں رکھاں، جنہ اکھاں نہ دل بر دسے پٹھ پون او اکھاں کی کرنی ہے جنہوں ماہی نظری نہ یاد اکھاں نبینا ہو گئیاں۔ میں نے سچی دسیو جی حضور دے بعد غلامہ دا آ حال ہویا، نبی دی دھی دا کی حال ہویا ہوئے گا۔ نبی پاک تو بعد سیدہ فاطمہ الزہرا 6 مہینے صرف زندہ رہی ہیں، اور یاد رکھو وڈیری ہو کے نہیں گئیاں، جدو سیدہ دنیا تو گئیاں اس ویلے آپ دی عمر مبارک 24.5 سال سے، یعنی این جوانی سے، اور کوئی وجہ ہور جان دی نہیں، کوئی وجہ کہ حضور دا ہجرت بھی چھوڑا ہی برداشت نہیں ہویا۔ 6 مہینے زندہ رہیاں تے 6 مہینے کسے چپ کیتا نہیں ویکھیا، دن بھی روندیاں تے رات بھی روندیاں، ادھی رات ویلے امام حسن انگلی نہ لگا کے نبی پاک دی لہت تے قبر انور تے آ جاندی ہے، تے حضور دی قبر تے لیٹ کے تے روح کے کہندیاں نے بابا جے تواڈے بعد میری زندگی لمبی ہوگی تے میرے کولوں نہیں جیا جانا، میں تواڈے بعد کیویں جیواں گی، دن بھی روندیاں تے رات بھی روندیاں۔ مدینہ دی عورتاں آ کے کہندیاں سیدہ یا صبح رویا کرو یا رات رو لیا کرو، تواڈے رومن ساڈے کلیجے پھٹ جانے نے، کدے تے آرام کر لیا کرو۔ فرماندیاں نے آرام کتھوں لے کے آواں، جنہاں نو ویکھ کے آرام ملدا سی محبوب ہی ٹر گئے، او ماہی ٹر گئے، جنہاں نو ویکھ کے آرام ملدا سی۔ عرب کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ٹر گئے نے دلدار دلا دے وطنوں چکے
محرم اجڑی بستی نظری آوے ایک کنڈ دیتی جدی آراؤں سیدہ دن بھی روندیا رات بھی روندیا نے 6 مہینے گزر کے رمضان شریف دے دیاڑے آ گئے مولا دی فرماد نے میں باروں گھر آیا ہوں دیکھے آج سیدہ کائنات بیڑے دی صفائی پہیاں آپ کر دیاں نے بچیاں نو غسل پہیاں آپ کران دیاں نے کھانا آپ بنا کے بچیاں نو آپ کھلا رہی ہوں مولا لی فرماؤں لگے داراؤں آج میں بڑا ردیاں تھوڑی طبیعت سنبھل گئی ہے مولا لی نو عرض کر دیاں درہ پترانو نانے دے روزے دے بیجے آج میں دو ضروری گلہ کرنیاں نے مولا لی نے فرمایا پترو جاؤ جا کے نانے دے روزے دے مولی دعا کر کے آؤ امام حسن حسین روزیاں باور چلے گئی سیدہ آدھی طبیعت نسادے ہو گئی مولا لی دی گودی جسر ایک دس رکھے آؤ ہاتھ جوڑ کے فرما دیا نے مولا علی اجی ادھی رات ویلے میری روندیاں اکھ لگے گئی میرے بابا میرے خواب چے آئی میں بابا نو جفا مارے آؤ عرض کی تی بابا تیانا لینج نہیں کریدا بابا دن بھی رونی رات بھی رونی امی بھی ٹر گئی ویر بھی کوئی نہیں بابا تسی بھی نظری نہیں آدھے بابا میرا دل نہیں لگتا ہو دن بھی رونی رات بھی رونی یا زارہ کھلیا جاؤ یا زارہ نو نال لے جاؤ میرے آقا نے سینے نال لایا فرمایا بیٹی رونا یہ دل تیرا نہیں لگتا دل میں رب نہیں لگتا بیٹی تیاری کر لے سارے نبیوں نو لے کے تیری روح دا استقبال کرنے آیا سیدہ رو کے کہنے لگی مولا علی آج میری آخری رات ہے میرے بابا میں نو لین آگئے نے مولا علی رو کے فرمان لگے داراؤ اجے نکے نکے بچے نے اجے تیر کملی والے دا بھی چھوڑا نہیں بھولے آؤ اپنے جان دیا گلہ نہ کری فرما دیا میں کی کراؤں میرا بابا بغیر دل نہیں لگدا عرض کر دیا ویلا تھوڑا رہ گیا ہے میریاں 4 وصیتاں پوریاں کر دے آجے نوجوانوں پہلی وصیت دا ویلا آیا ہاتھ جوڑ کے فرما دیا زندگی کٹھیاں گزاری ہے تو آنے بچیاں تھی ماں کدے خدمت چکتا ہی آئی ہوئے اپنی زارہ نو معاف کرے آجے کدے آباد دیتی ہوئے میں عبادت کر دیا سنی نہ ہوئے مولا علی منو معافی دے دیا آجے منو اپنی بیوی سمجھ کے بے شک معافی نہ دے آج بچیاں دی ماں سمجھ کے بے شک معافی نہ دے آج منو محمد دی سمجھ کے معافی دے دیا آج مولا علی رو کے فرمان لگے دہراؤ انج دیا گلہ نہ کرما بڑا رضیاں ہاتھ جوڑ کے فرما دیا دوسری وصیتیں وے میرا جنازہ رات نو لے کے جایا جے کوئی آکھے نا محمد دی دا جنازہ پہ جاندہ ہے تیسری وصیت دا ویلا آیا اور لوگوں کلے جا پھٹ جاندہ ہے عرض کر دیا میں ٹھر چلی آؤں جنہ دیا ماما بچپن چے چھڑ جاندیاں نے او پتر نکران چے بیٹھ روندے نے دیاں دیوارنا نہ لگ روندیاں نے مولا علی میں ٹھر چلی آؤں میرا حسن روے نہ ہو میرے حسین الپیار کرے آجیں میری دھی زینب دا خیال رکھے آج میری نکیوں میں کلثوم دا خیال رکھے آج ہاتھ جوڑ کے فرما دیا انہیں کل تسا میرے کفن دفن چ لگ جانے پتہ نہیں کوئی میرے بچوں نو کھانا کھلاوے یا نہ کھلاوے میں جاندی واری کھانا کھلا چلی بیڑا صاف کر چلی کربلا دی پھوڑے ندیاں زلفہ چپنی میں جاندی واری غسل کرا کے زلفہ سوار چلی مولا علی فرماؤں لگے زاراؤں انج دیاں گلہ نہ کرو میری بھی اولادیں آخری وصیت دا ویلا آیا ہاتھ جوڑ کے فرما دیا زندگی کٹھیاں گزاری ہے تو آٹے بچیاں دی ماں آؤ جدوں ٹر جاواں مینوں بھول نہ جایا آجے اپنی زارہ دی قبر دے آؤں دے جاندے رہے آجے مولا علی رو کے فرمان لگے داراؤں کملی والے
والے کل جمع میرا سلام کہہ دیویں سیدہ بھی رو رہی ہیں مولا علی بھی رو رہے امام حسن حسین روندے آگے کہنے لگی اماں اجے جائیں نہ ہو مولا علی نے فرمایا بچیو کیوں روندے ہو عرض کی تھی بابا نانے دے روندے تے جا رہے ساں دو سونیاں شکلہ نظری آیاں انہاں یا کہ جلدی جاؤ جا کے ماں بیخ لو ماں ٹھر چلی جائیں اگاں پوچھیا تسی کون ہو فرمایا اللہ دے نبی ابراہیم تے اسماعیل اسی سارے نبی تواڈی ماں دی روح لینا ہے تواں پتراں نے ماں دے قدماں دے اونٹ رکھے سیدہ دی روح پرواد کر گئی میاں کا پرماد نے ماما والے ماما دے کلے اسے فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو آپے چپیں کر جاؤں دے آخری ویلے بھی سیدہ نے دعا کی تھی یا اللہ جے میری زندگی دے جگراتے قبول لیں تے میرے بابا دی امت دے گناہ معاف فرما دے اور لجپال رسول دی لجپال بیٹھی ہے